السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی عظمتاں شانہ دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے، جو خالق کل مالک کل داتا دستگیر حاجت روا مشکل کشا بگڑیاں بنان والی ذات بابرکات ہے۔ انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کونین تاجدار مدینہ آمینہ دے لال عبداللہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مطہرہ تے مقدسہ تے۔ میں اپنی گفتگو دا آغاز کراں اس تو پہلے میں گزارش کراں گا ساتھیاں نو کہ قریب آ جان، جڑے میرے نال ناراض نے وہ پاویں دور بیٹھے رہن، کوئی جی اصل پتہ کی ہوتا ہے مخاطب کرنا آسان ہوتا ہے، بندہ نیڑے ہوئے سامنے ہوئے۔ ہاں کسی نے اگر کمر دی تکلیف ہے بالکل ٹیک لا کے بیٹھ سکتا، کوئی حرج والی گل نہیں۔ رب العالمین نے ارشاد فرمایا ان الصلاۃ بے شک نماز کانت علی المؤمنین مومنہ تے فرض ہے فرض مومنہ تے فرض ہے، کتابا موقوتا جدوں دل آوے پڑھ لوے نہیں، ٹائم رکھیا رب نے، جدوں وقت ہو جائے تے رخصت نہیں، پاویں حالت جنگ دے اندر کیوں نہیں، نماز پڑھنی ہی پڑھنی ہے۔ جدوں تک ہوش قائم ہے کتاب موقوتا نماز پڑھنی۔ ایک بندہ مصروف ہوئے تو وہ مصروفیت دی وجہ تو مہینے دیاں کٹھیاں کر کے ایکے واری 2-4 گھنٹے لا لوے، جی ہو سکتا نہیں۔ کتاب موقوتا ان دا وقت دورانی ہے، جدوں وقت ہو جائے تاخیر نہیں، اور وقت نہیں ہویا تے 10 دن دیاں 12 دن دیاں مہینے دیاں پہلے اکٹھا کر سکتا بندہ نہیں۔ میرے برادر میرے بھائی میرے مومن دوست علی المومنین رب نے کیا مومنہ تے سارے اہل ایمان ہو، سارے الحمدللہ مومن ہو۔ مومنوں نو آندے نے جڑا من جائے، جڑا یقین رکھدا ہوئے۔ لیکن افسوس کہ اسی مسلمان ہیں، اج مسلمان نو نماز دی دعوت دے رہے ہیں، یہ ضرورت پیش آئی ہے۔ وجہ کی ہے
اسی اج تک نماز دا مطلب نہیں سمجھیا. اسی نماز تو پہلے ہون والی اذان تے کدی غور نہیں کیتا کہ سانو بلاوا کنے دیتا ہے اور بلاوا کی دیتا ہے. رب نے کی آوازاں دیتیاں نے اور انہاں جملیاں دے اندر کتنا وزن ہے. اذان ہے نا اذان. ابو داؤد دی حدیث مبارک ہے کہ عبداللہ بن عبد ربی ہی ایک صحابی رسول نے انہاں نو اذان اللہ پاک نے دکھائی تے سکھائی. کنے؟ اللہ احکم الحاکمین نے. وعمر بن الخطاب اور دوسرے نمبر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو اذان خواب دے اندر سکھلائی گئی. لیکن ادو تک دین نہیں جدو مہر نبوت نہ لگ جائے. عبداللہ بن عبد ربی ہی نو رب نے دکھائی خواب وچ دیکھی. جدو فاصبح صبح ہوئی نا دوڑ دے ہویا ہے آ کے کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایسے اس طرح واقعہ ہویا میں خواب دیکھا تے مینو جس فرشتے دے تھرو رب العالمین نے سکھائی ہے انہیں مینو اے الفاظ سکھائے نے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا رأیت الحق کا تو کی ویکھیا ہے سچ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جملے سنے اور دوڑ دے ہوئے آئے. کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں بھی سیم ایہی لفظ اپنے خواب دے اندر ویکھے نے جیڑے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اندھا صوتہ ہوا اپنی بلند آواز نہ لاندے پہ. میں بھی یہی سکھے دے میں نے بھی یہ دکھائے گئے نے. نبی علیہ السلام نے اس صحابی رسول نے کیا رائیت الحق کا تمہیں کی ویکھیا سچ تے حق. نبی دی نبوت دی مہر دی طاقت اور پاور ہے کہ ادوں تک اذان نہیں جدوں تک رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے نہیں کہہ دیتا رائیت الحق کا تو حق ویکھیا. اگلا بڑے دکھ دی گل ہے کہ اسی اذان سن دے ہاں کدی غور نہیں کیتا. اذان سن لینے ہاں کدی غور کیتا یا کر دے ہو؟ جی سارے بھائی کر دے ہو. چلو اگے نہیں کیتا تو ہن توجہ دینی میں تھوڑی جی توجہ دلا دینا. مؤذن کہندا ہے سب تو پہلے اللہ اکبر اللہ اکبر کہ اللہ سب سے بڑا ہے. اسم تفضیل کہ اس سے بڑی کوئی اور ذات کائنات میں ہے نہیں. غور کیتا کہ ٹھیک ہے مؤذن نے کہہ دیتا اللہ سب سے بڑا ہے اور سارے نے ماشاءاللہ اہل ایمان نے مان بھی لیا ہے. لیکن اللہ اکبر الفاظ کو دوبارہ رپیٹ کس لیے کیا گیا ہے؟ رب العالمین اصل سانو سب نو یقین دلانا چاہتے ہیں کہ جڑا تہاڈا ایمان ہے نا نماز واسطے تسی آنا ہے تے نماز واسطے آن تو پہلے تیاری بھی کرنی. تیاری اندر دی بھی تے باہر دی. اندر دی تیاری کی ہے اپنے عقیدے نو درست کر لے. اللہ اکبر اس سے بڑا نہیں. جب بڑا نہیں ہے نا اللہ نے تجھے کسی مورتی کے سامنے نہیں جھکایا. اللہ نے کسی گائے کو نہیں رکھا تیرے لیے. اللہ نے کسی بچڑے کے اندر سے آواز آنے کی وجہ سے اس کے سامنے تجھے نہیں جھکایا. تو سب سے بیزار ہے. عیسائیوں نے کہا عیسیٰ ابن اللہ عیسیٰ اللہ کے بیٹے ہیں. تو نے ان کی تصویر یا مورتی بنا کے ان کے سامنے نہیں جھکا. کس لیے؟ اللہ اکبر کیونکہ سب سے بڑا مان لیا ہے. جدو سب تو وڈا مان لیا ہے تے پھر مومن کسی اور پاس سے او بھائی سورج نو چوک سکتا ہے؟ بہت بڑی اللہ دی مخلوق ہے اور سورج جتنے لوگاں نو نفع دے رہا ہے. مٹھے دے اندر کنوں دے اندر مٹھاس بھی سورج دیاں روشنائیاں پا رہی ہیں. کاروبار اسی سورج دیاں روشنائیاں تے کر رہے ہیں. ساڑھے خون دے اندر اللہ پاک نے وہ سیلز رکھے نے
اگر ਧੁੱਪ ਸਾਨੂੰ ਵੀ ਨਾ ਲੱਗੇ ਤੇ ਅਸੀਂ ਤੰਦਰੁਸਤ ਰਹਿ ਸਕਦੇ ਨਹੀਂ। ਫਾਇਦਾ ਬੜਾ ਚੁੱਕਿਆ, ਇੰਨੇ ਫਾਇਦੇ ਦੇ ਕੇ, इतने फायदे, सूरज मुश्किल कुशा बन गया? हाँ, मानने वालों ने माना है सूरज के पुजारी मौजूद हैं, चांद के पुजारी आज भी मौजूद हैं, थे और रहेंगे, लेकिन मोमन तेरे वास्ते पैगाम है अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। तू उस रब दी जात नूं वड्डा मन्निया है जिंदे तो वड्डा कोई है। सूरज भी चन्न भी किवें चलदे ने? बेअमरी ही, अल्लाह दे हुक्म दे नाल। ते रब्बुल आलमीन ने फरमाया कि एक सा, एक घड़ी, और घड़ी अरबी दे अंदर आंदे ने सैकंड नूं। सूरज और चंद अपने मुकर्रा वक्त तो एक सैकंड भी अगे पिछे हो सकते नहीं। अच्छा, जदों गल हो गई दो दफ़ा अल्लाहु अकबर काफ़ी सी। रब्बुल आलमीन ने मुअज्जिन नूं ये आर्डर क्यों दिता है कि 4 दफ़ा कहलाना है, ताकि शक ना रहे, गल होर रिपीट हो जाए। मेरे भाई अक्सर जानते होणगे कि एक गल बंदा एक बारी सुने ना, एक बारी सुन लवे वो जल्दी भुल जाती है जी, है ना। एक गल सुनी एक बारी बंदा भुल जाता है, लेकिन एक गल बार बार रिपीट होती रहे तो रब्बुल आलमीन ने दिमाग के अंदर, साइंस जाके पढ़ो, खुलिए बनाए ने, खला ने, एक तय, दूसरी तय, तीसरी तय। जितनी दफ़ा सुनते जाओगे तय चेंज होती जाएगी। वो हाफजे दी मैमरी है, एंड ते जाके मैमरी दे अंदर इस कदर सेफ हो जाना कि वो भुलण वाला रहना। आंदे ना, बच्चे नूं याद कराया एवें जिवें पत्थर दे लकीर मार छड़ी। क्यों? कि बच्चा बार बार पढ़दा, बच्चा बार बार पढ़दा है, सुनदा है। और स्कूले छोटे छोटे होंदे याद जे, 1 दूनी दूनी, 2 दूनी 4। रोजाना जदों सुनना है बच्चे नूं याद होना है, और वो 35 साल का हो जाए, 60 साल का हो जाए, उन्होंने 1 दूनी दूनी, 2 दूनी 4 याद है। क्यों? कि उन्हें बार बार सुनिया। और रब्बुल आलमीन एक दफ़ा भी क्या छड़ देना, अल्लाहु अकबर यकफी, काफ़ी सी। लेकिन रब्बुल आलमीन ने क्या कि इस अकीदे तो बगैर गुजारा नहीं, इस वास्ते 4 दफ़ा रिपीट होया, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। मुअज्जिन ने 4 दफ़ा इकरार किया। सानू की हुक्म है? मुअज्जिन लग्या रहे, असी चुप करके बह जाइए जी? कोई भाई दसेगा साड़ा काम की है? अजान सुनते पे हाँ, सिर्फ सुनना साड़ा काम है, जवाब देना है। और जवाब सब ने असी की आख्या? मुअज्जिन ने अल्लाहु अकबर आख्या, असी भी जवाब की आख्या? क्योंकि हमने मान लिया है, इकरार अब जुबान से कर रहे हैं। हम ये ऐलान कर रहे हैं कि मुअज्जिन, अल्लाह की निदा बुलंद करने वाले, जो तू कह रहा है, तूने 4 बार इकरार किया है, हमारा इकरार भी 4 दफ़ा है। दसो इस तो बाद गुंजाइश रह जाती है बंदा आलसी हो जाए, सुस्त हो जाए, घर दे अंदर बैठा रहे, दुकान दे अंदर मशहूर रहे? ये नमाज दे वास्ते आन दे रब्बुल आलमीन सानू काबिल कर रहे हैं। नंबर 2, मुअज्जिन आदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। क्या सिर्फ बंदा ही आंदा रहे अल्लाह सबसे बड़ा है, अल्लाह सबसे बड़ा है, अल्लाह सबसे बड़ा? ईमान पूरा नहीं जी होता। ईमान पूरा जदों तक फिर ना कह दे अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, मैं इस बात पे गवाह हूं। अदालत कोई भी गवाही मंगती है ना, तो पहले वकील आंदा है कि भाई 2 गवाह रख लै, लेकिन गवाह इवें दे रखी 5 साल बाद भी गवाही का मौका आवे वो फिरन ना, समझे हो? वो फिरन, इनू कहते हैं अशहादा, गवाही। तो यार असी उत्थे ही, मुअज्जिन ने क्या, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, मैं गवाही देता हूं अल्लाह के अलावा कोई इलाह नहीं है। असी उनके लफ्ज़ां ते दोबारा रिपीट किया, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। 4.5 बंदे ने इकरार किया है, बिल्कुल सच्ची गल है, असी भी इस गल के गवाह हैं
کہ اللہ تو علاوہ کوئی اور الہ نہیں۔ یار دنیا دا گواہ 10 سال بھی گزر جان تے بندہ انہوں چکتا ہے جیڑا پھرے نہ، تے جے گواہ پھر جائے پورا کیس پھر جاندہ ہے، پھر دا یا نہیں؟ اور جڑے تھوڑے بہتے عدالتاں نال اٹیچ ہو سارے نوں پتہ ہے گواہ پھر جائے پورا کیس پھر جاندہ ہے۔ تے رب العالمین نے ساڑھے کو وہی گواہی لئی ہے۔ یار پھر میں کہاں گا دوست میرے مسلمان بھائی مومن پائی، تو جدو گواہی دیتی اللہ تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں، پھر تو کیوں بیٹھا ہے دکان تے، کیوں بیٹھا ہے گھر دے اندر، تیرے اندروں تڑپ کیوں نہیں اٹھ دی؟ اور مینوں افسوس ہوندہ ہے کہنے لگیاں کہ اسی مسلمان ہو کے غور نہیں کر دے۔ تمام ساتھی تقریباً میں کہنا 60 تو 70% بندیاں نے ایک کلپ سنیا ہونا ہے انڈیا دا، ایک پارلیمنٹیرین خواتین دے اندر خاتون ہے، وہ اذان دا مطلب دس دی، اذان دا مطلب دس دی، وہ اپنے ہندوؤں دے سامنے چیخ چیخ کے کہہ رہی ہے وہ تمہیں پتہ نہیں ہے مسلمان کیا کہتا ہے؟ مسلمان یہ کہتا ہے سب سے بڑا وہ ہے، کوئی بھگوان نہیں، کوئی تمہارا شنتر یہ فلاں فلاں کوئی چیز نہیں ہے۔ او ہندو عورت نو سمجھ آگی مسلمان تینوں نہیں آئی، اور انہیں پھر اگے ترجمہ میں اشہد اللہ الہ الا اللہ دا بھی کیتا۔ انہیں کیا ہر مسلمان اس بات پہ گواہی دیتا ہے کہ اللہ تیرے علاوہ مشکل کشا ہے ہی نہیں۔ جب کوئی ہے نہیں گائے کے پاس نہیں جائیں گے، کسی بھگوان کے پاس، کسی مندر میں جائیں گے، کسی گردوارے میں جائیں گے نہیں۔ ہوندہ ہر مسلمان اعلان کر رہا اور مسلمان اپنے گھر بھی کر سکتا سی، اعلان گھر بھی ہو سکتا سی نا، اللہ دے گھر دے اندر کیتا ہے اور بلند آواز نال کیتا ہے، جے سپیکر نہیں تو اچھی جگہ تے چڑھ کے کیتا ہے۔ اور اس اعلان نو رب العالمین نے اس قدر پسند کیتا، عبداللہ بن عبد ربی ہی اذان ویکھی، اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن عبد ربی ہی نو کیا سی کہ یا بلال قم، بلال کھڑا ہو اذان دے، اور عبداللہ بن عبد ربی نو کیا فَأَلْقِ عَلَيْهِ کَلِمَتَهَا، اس اذان دے کلمے تو بلال نو سکھاندا جا۔ وجہ کی سی اندھا بہا سوتا، کہ انہاں دی آواز سب تو بلند ہے، اور سب تو بلند آواز ہے۔ اس واسطے رب العالمین نے اس جملے نو اس کلمے نو ساڑھے تو مخفی رکھیا نہیں، رب نے پہلے کہہ چھڑیا ہے اگر اقراری نہیں اشہد اللہ الہ الا اللہ دا نماز تے آندہ تیرا کوئی فائدہ نہیں۔ اگر تو کسے دے سامنے جھکدا، تو ٹیریاں نو سجدے کریں، تو جناب گائے دے سامنے جا کے جھک جائیں، اور یا بنی اسرائیلیاں نے جو بچڑا بڑھا کے انہوں پوجنا شروع کر دیتا سی، تے پھر تیری اشہد اللہ الہ الا اللہ تیری کوئی گواہی، تو جھوٹا ہے۔ جے جھوٹا ہے تیرا دل بھی نماز اللہ جان نو کرے گا، دل بھی میرے بھائی اے ساڑے گناہ ہوندے نے جڑے سانو نمازاں تو دور کر دینے۔ اکثر بھائی آندے نے سعودی عرب تو آندے نے یار ایک گل ہے عربی نمازی بڑے نے، جتنا مرضی وڈا کوئی کروڑ پتی ارب پتی بھی ہوئے نا، تے اگر ریگستان چو گزردہ ہوئے اذان ہو جائے اتھے ریگستان دے اندر وہ گڈی روک کے انہیں پیچھے ڈگی دے اندر بوتلاں رکھی ہوئے انہیں اندے نال وضو کرنا اور نال 5 سال دا بچہ بھی انہوں بھی کرانا ہے، اور کرا کے وضو اتھے ہی صاف بنانی ہے، اتھے ہی اذان کہنی ہے، تے اتھے ہی نماز پڑھنی۔ وجہ کی ہے کدی غور نہیں کیتا؟ اگر وہ 95 تو 98% نمازی نے تے صرف اشہد اللہ الہ الا اللہ دی برکت دے نال مسجد دے اندر بیٹھا میں کہنا ان دی برکت ہے، کیونکہ انہوں نے حقیقی معنی دے اندر اشہد اللہ الہ الا اللہ منیا۔ جڑے فاطمہ تو زہرا دے سامنے جا کے چولی پھیلاندے سی انہاں نو ڈکیا اور ڈاک چھڑیا، چلو انہاں لفظاں تو سنا ہے بلڈوزر چلا دیے، سارے مزارات گرا دیے، انہاں لفظاں تو سنیا نا۔ رب العالمین نے انہاں کولوں توحید دا پہلے کام لیا، اور جدو انہاں نے شرک تو دور ہوئے نے نا، ٹیریاں تے چکن تو دور ہوئے نے، مزارات تو دور ہوئے نے، اللہ پاک نے
وما قدر اللہ حق قدرہ، دوسرا سپارہ، انہاں جویں اللہ دی قدر کی تھی رب نے انہاں دی قدر کی تھی، اور وہ نمازی نے۔ اور ساڑھے ہاں اسے شرک دی بدبختی دی بنا تے 5 تو 6% نمازی نہیں جے بن دے، پرسنٹیج جتھے مرضی جا کے شہر چ کر لو، 5 تو 6% تو تے نمازی کوئی نہیں۔ حالانکہ ساڑھے کو 1986-87 تو چل دی پئی ہے تبلیغی جماعت بھی، شاید اس تو بھی پہلے دی ہوئے، لیکن نمازی ہو نہیں، پھر بھی 5-7%۔ میں کہنا شاید اس تو گھٹ ہوئے نے، کیونکہ اسی یاد ہے نا بزرگاں دا کہ ایتھے جناب کنواں سی تے کنویں دے نال چھوٹی جی مسجد ہوندی سی، بابے ہوندے سی، پگاں بنتے سن، لیکن اوتھے مصلا تریا ہوندا سی انہوں نے ایک کھجور دی پتیاں دا، کس واسطے کہ نماز پڑھتے سن۔ لیکن جدوں تک پاکستان نہیں بنیا ساڑھے بابے بھی نمازی نے، جویں پاکستان بنتا گیا اسی آکھیا لو جی ساڑھے سروں اسلام لتھا، سانو لوڑ کوئی نہیں، اسی دور ہوندے گئے، اور وہ دی بدبختی یہ آئی اشہدو ان لا الہ الا اللہ، مسلمان نو سمجھ نہیں آیا، ایک کافر نے آ کے دسیا ہے کہ تسی انہاں مطلب ہی نہیں سمجھے، جے مطلب سمجھیا ہوندا تے کسی اور نو مشکل کشا نہ بنایا ہوندا، حاجت روا نہ بنایا ہوندا۔ اچھا اشہدو ان لا الہ الا اللہ کنی بار آکھیا ہے؟ 2 دفعہ، اور 2 دفعہ آکھیا ہے ہر اذان دے اندر آکھیا ہے، 6 دونی 12، 5 دونی 10، 10 دفعہ اسی سنیا ہے، 10 دفعہ منہ چوں دہرایا ہے، اور اللہ اکبر نو اسی 30 دفعہ سنیا ہے، 30 دفعہ زبان چوں بھی دہرایا ہے۔ یار اس دے باوجود تو نمازی نہیں، میں نمازی نہیں، اور نماز دی وہ تڑپ نہیں جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو دتی۔ اور صحابہ رضوان اللہ علیہم اجمعین تپ دے پتھر ہوندے سجدے کر دے، کیوں؟ انہاں سمجھے اسی اللہ اکبر دا معنی کی۔ اچھا اس تو بعد رب العالمین نے پھر 2 گواہیاں لیاں نے، اشہد ان محمد رسول اللہ، کہ میں اس بات کی گواہی دیتا ہوں کہ محمد اللہ کے رسول ہیں، محمد اللہ کے۔ کوئی رب نو وڈا من لے، رب نو مشکل کشا بھی من لے، رب نو اپنا الہ من لے، لیکن اشہد ان محمد رسول اللہ دی گواہی نہ دے نماز دے قابل۔ اور کدی ابو جہل آیا نماز تے؟ ابو لہب کدی سنیا ہوئے کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آ کے اذان دیتی تے کافراں چو کوئی نماز واسطے آیا ہوئے؟ نہیں۔ کیوں؟ اللہ اکبر کے وہ بھی قائل ہیں، لبیک اللہم لبیک لا شریک لک لبیک کے قائل وہ بھی ہیں، لیکن اشہد ان محمد رسول اللہ دی گواہی نہیں دین دے۔ حج بھی کیتی جاندے نے، عمرے بھی کیتی جاندے نے، حاجیاں نو ستو بھی پیائی جاندے نے، لیکن اشہد ان محمد رسول اللہ تے ایمان نہیں تے کسے کھاتے دا حج نہیں، کسے کھاتے دا عمرہ نہیں۔ اے بھی گواہی اسی دیہاڑ دے اندر 10 دفعہ سنی، 10 دفعہ زبان تو دہرائی، اور پھر بھی تینوں مسجد دے اندر کھچ نہیں نہ آئی تے پھر اپنے اندر نو جنجوڑ، میرے سمیت سانو سب نو جنجوڑنا چاہیے۔ اچھا اس تو بعد آندا ہے حی علی الصلاۃ، حی علی الصلاۃ۔ رب نے کیا ہن تسی اس قابل ہوئے ہو کہ تاڑے نال نماز دی گل کیتی جائے، سمجھو کہ نہیں؟ اے گواہیاں لین تو بعد رب نے کیا ہے ہن تسی اس قابل ہو کہ تاڑے نال نماز دی گل کیتی جائے، اور نماز دی گل کرن دے نال رب نے کی کیا؟ حی علی الصلاۃ، نماز کی طرف آ جاؤ، نماز کی طرف آ جاؤ۔ اچھا حیا دا ترجمہ اکثر اسی سمجھتے نہیں، جبکہ یہ چیز سانو عرباں دی طبیعت تو سمجھنی چاہیے۔ ایک ساتھی پاکستانی جی، انہوں نے ایک کالم لکھیا، انہوں نے کیا عربوں کے اندر رہنے سے سب سے بڑا ہمیں فائدہ جو ملا ہے نا وہ یہ ہے کہ ہم نے عربی تو پہلے سے بھی جانتے تھے، ہم نے سیکھ لی،
لیکن عربی کے جو لہجات ہیں ان کی سمجھ نہیں آئی تھی. پوچھا کیویں؟ انہیں کہا جی ساڈے سٹور دے اوپر نا ایک فیملی آندی, وہ فیملی دے نال بچے بھی نے تے انہاں دا وڑکا بھی نال ہے. جو چیز بھی خریدنی سی سٹور تو خریدی. بچے تمہیں پتہ ہے اپنے کھلونے دائیں بائیں مشغول ہو جاندے نے, تو انہاں اپنا سب کچھ خرید کے نا دوبارہ واپس نکلے سٹور تو باہر, اور نکل دے آئے نا دروازے تے آندے نے تعال یا ابنائی, پترو آ جاؤ, تعال آ جاؤ. جنہیں تھوڑے بہتے باہر لا کے آئے ٹائم انہوں نے پتہ ہے, آ جاؤ. گئے گڈی جا کے بیٹھ گئے. بچے پھر بھی مشغول نے کھلونے نال. پھر انہوں نے نا دوبارہ آواز دیتی گڈی چ بیٹھ کے شیشہ کھول کے, حیا جلدی آؤ. انہیں کیا انہا مطلب جدوں نے حیا کہہ دیتا اس تو بعد بچے این دوڑ کے گئے 1 منٹ تو پہلے. کیوں کہ عربی دا لہجہ ہے کہ جدو حیا آ جائے پیچھے رہن دی گنجائش رہندی نہیں. جدو حیا رب نے کہتا علی الصلاۃ, نماز کی طرف آؤ, تو پھر اس تو بعد پیچھے ساڑھے کول گنجائش کوئی نہیں جی, کوئی گنجائش نہیں. والد صاحب توڑے بیمار نے, انہوں نے پہلے وضو کرا کے رکھو. بیمار نے اللہ پاک انہوں نے صحت دے, لیکن تیرے تے فرض ہے کہ جدو حیا علی الصلاۃ ہو گیا تو نماز واسطے جا اور عبرت پکڑ. اج تیرا بابا 4 پائی دے پیا ہے, ان دے دل تو پوچھ کے ویکھ ان دا دل کنا کردا مسیح تے جان نو, لیکن جان جوگا. میں خود بابیاں دی اکھاں چوں اتھرو ویکھے نے, صرف اس بنا تے یار اسی جمعے واسطے نہیں جا سکتے, اسی نماز واسطے. اور میرے بھائی تیرے واسطے عبرت, وہ آنسو تجھے بتاتے ہیں نماز کی قدر کیا ہے. قدر تجھے تب ہوگی جب بستر پہ لیٹا ہوگا. اس سے پہلے تجھے اتنا شعور ہے کہ بس میری جوانی ہے, میں نے جوانی کو انجوائے کرنا ہے, میں نے شادی بیاہ کے اوپر اپنے سارے فنکشن پورے کرنے ہیں, کنجروں کو بلانا ہے, برائی بے حیائی کی سارے حدیں پار کرنی ہے. لیکن یہ شعور تجھے نہیں ہے کہ اللہ نے تجھے یہ پاؤں حیا علی الصلاۃ کے لیے دیے. حقیقت, لیکن شعور نہیں ساڑھے. اور گنجائش اس بچے نو پتہ ہے کہ جدو ابے نے کہہ دیتا نا حیا پتر آؤ ہون, اس تو بعد ڈنڈے نے, انہوں سمجھ آ گئی, سانو سمجھ نہیں آئی, میرے سمیت سانو سمجھ نہیں آئی. جبکہ سانو حیا علی الصلاۃ لبیک کہندے ہویا فوری رب دے ہاں پیش ہونا چاہیے. اور اس جملے نو بھی کنی دفعہ دہرایا مؤذن نے؟ 2 دفعہ. اور 5 دونے ایک دن دے اندر سی 10 واری اس جملے نو سنیا, اور 10 دفعہ اسی اپنے منہوں میں رپیٹ کیتا ہے. اسی کیا ہے؟ لا حول ولا قوت الا باللہ. میں پہلے اندھے نال اٹیچ کیتی ہے کہ مثال کہ بابا 4 پائی تے پیا ہے جان دے قابل نہیں, تے اسی جواب جگو کی کیا ہے؟ لا حول ولا قوت الا باللہ, کہ اللہ اس گل وچ کوئی شک نہیں, اے بابے کول طاقت نہیں جا سکدا, تے میرے کول طاقت تو دتی ہے, تے میں تاں رب تیرے اللہ چلیا, تیرے بلاوے تے میں آ رہا. اس بعد بندہ آندا ہے حیا علی الفلاح. بندے دا تصور اپنے کو سوال کرتا نا, کو نماز پڑھنی ہے لبنا کی ہے, نماز پڑھنی ہے تو ملنا کی ہے. رب نے کیا حیا علی الصلاۃ لبیک تو آگ چھڑ, تے حیا علی الفلاح دنیا دیا کامیابیاں اسی تیرے قدمہ چ رکھ دیا. اسی یار کدی رب کو منگیا ہی نہیں, یقین ہی نہیں رہا. اسی جرا محلات یورپ فلاں ڈالروں وینے ہیں, رب تے یقین نہیں رہا. رب نے کیا حیا علی الفلاح, نماز کی طرف آؤ گے حقیقی کامیابی پاؤ گے. حقیقی کامیابی یقین جانو دنیا چ میں سب تو زیادہ مطمئن اگر چہرے ویکھے نے تو نمازیاں دے ویکھے نے, مطمئن چہرے. ورنہ میرا واسطہ کروڑا پتی
अरबां पत्तियां नाल भी पिया लेकिन सकून चलो तुहानूं शक है तां जरदारी नूं है सकून। अच्छा नवाज शरीफ बड़े सुकून दा बैठा है, क्यों? हैया अलल फलाह, अगर असल कामयाबी रब दी उधर आए नहीं। हैया अलल फलाह नूं भी असी 10 दफ़ा सुनिया है, 10 दफ़ा मुँहों आख्या है, और आख के फिर ना जाइए, आख के फिर ना जाइए। मेरे भाई असी दुनिया के अंदर है ना, तो एक किसी भी दोस्त नूं दावत दी जाए, वो आखे मैं आया, दूजी बारी बंदा आखे मैं आया जी, तीजी बारी तो बंदे ने आखना छान छुड़ाओ मुनाफक बंदा जे, बंदा किसी खाते दा नहीं, साढ़े अपने जुमले होंदे ने, बंदा ये किसी खाते दा ये वादा करदा पूरा करदा नहीं। तो असी रब्बुल आलमीन नाल वादा करके अगर बेवफाई करांगे, जेड़ा कैनात दा रब है, तो साड़ा की इंजाम होना। अच्छा रब ने ना फिर हैया अलल फलाह तो बाद फिर एंड ते आके फिर साड़ा इम्तिहान लिया कि एक बंदा गवाहियां दे दे, नमाज की तरफ बुलावे दे बावजूद इकरार भी कर ले ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह, किते अल्लाहु अकबर नूं भुलते नहीं गया, किते इत्थे आके अकीदा बदलते नहीं गया कि नहीं उस तो इलावा भी कोई होर वड्डा है। तो रब्बुल आलमीन ने फिर क्या है, मुअज्जिन कह दे अल्लाहु अकबर, अल्लाहु अकबर 2 बारी आख। गल क़यामत वाले दिन ये ना कहन जोगे होणगे कि सानू सुनिया नहीं सी, सानू समझ नहीं सी आई। फिर रब्बुल आलमीन ने आखिर तक क्या ला इलाहा इल्लल्लाह, ए फर्मा बरदारी दा इम्तिहान है ला इलाहा इल्लल्लाह। हालांकि असी पहले भी क्या अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, रब ने एंड ते फिर की कहलवाया है ला इलाहा इल्लल्लाह। क्यों कि बंदे ए जिहड़ी शहादत है ना रब दे इलाह होण दी, अजान मुक गई आ ते जे तू जान लग्या नमाज वास्ते, जे इंदे ते तेरा अकीदा ते ईमान पक्का नहीं, तेरी नमाज दा कोई फायदा कोई। आज तक किसी मुअज्जिन नूं सुनिया तुसीं उन्हें क्या वे ला इलाहा इल्लल्लाह सामने लिखा सी मोटा, उन्हें पढ़ दिता वे मुहम्मदुर रसूलुल्लाह, कदी सुनिया नहीं? क्यों कि ला इलाहा इल्लल्लाह पे बिलाल हबशी रज़ी अल्लाह ताला अन्हु की अज़ान ख़त्म होती है, वहाँ पर ख़त्म नबूवत की मोहर है, उससे आगे जाना नहीं। असी भी जो मुअज्जिन नूं सुनना है तो असी जवाब की कहना ला इलाहा मुहम्मदुर रसूलुल्लाह आखना। बीबियां को सुनीदा अक्सर ओ जी मुहम्मदुर रसूलुल्लाह अगों फौरी पढ़ दें, लेकिन कहण दी लोड़ शरीयत नूं बदलण दी लोड़ कोई नहीं। जो रब ने जिथे रोक दिता है असी रुक जाना। अच्छा अदब अजीब है, मैं लेबरां लगियां रहिंदियां ने, साडे कोल भी काम हुंदा रहिंदा, तुहाडे कोल भी लगदे ने। लेबर नूं तुसीं वेखिया होना, लेबर होवे रंग दी, लेबर होवे बिल्डिंग बनाने दी, वो जनाब गो ते चढ़े हुए ना, तो अजान शुरू हो जाए ना, वो हर शय रख के जनाब चुप करके बह जाते हैं, बह के चुप करके। अच्छा जी की है ये जी अजान का अदब है, ये की होंदा पे अजान का अदब। ये अदब नबी ने सिखाया है, सहाबा से किसी ने सुना हो? आज तक कोई ऐसी रिवायत सुनी हो? अदब खुद बनाया, और ऐसा अदब बनाया नमाज से जान छुड़ाना चाहता है कि बस अजान होती हो जवाब भी नहीं देना, काम छोड़ के बैठ जाना है। जैसे अजान खत्म होगी दोबारा अपने काम पे लग गया, रब ने बुलाया था गया क्यों नहीं? तो जे तेरे कोल अमल कोई नहीं तो अदब दा फायदा यकीनी तौर पर। हुण वाले साहब आन किसी दे भी थके हारे बाहरों ते घर दे अंदर आन, कला पुत्तर है, तो पुत्तर अब्बा जी ने आखे अब्बा जी माशाअल्लाह तुसी बड़े प्यारे हो, अब्बा जी बड़े चंगे हो। तो अब्बा आके पुत्तर मैनू ना बिठा के पानी दे छड़। नहीं अब्बा जी तुसी बड़े चंगे हो। अब्बा 10 बारी आखे पुत्तर पानी दे दे, बंदा आखे नहीं नहीं बड़े तुसी सोहने हो, बड़े चंगे हो, मेरे वास्ते बड़े। कोई फ़ायदा है जो तो फर्मा बरदारी ही कोई नहीं। तो इस अजान दा अदब दा कोई किते भी सबूत भी नहीं तो फायदा भी नहीं। असल अदब है कि सुनिया ते आ,
اور رب العالمین نے 1400 سال تو اذان ہوندی پئی ہے اور قیامت تک ہوندی بھی. وہ پتہ نہیں کنے آئے ٹر گئے نے لیکن اذان اج بھی بلند ہو رہی ہے. میں ایک بزرگ بہاولپور دے جاندا, ایک بزرگ ساڑھے 23 چک دے, تے وہ اپنا دس دے کہندے جی میں جدو سپیکر نہیں سی نہ ہوندے اذان پڑھدا سی تے 4 تو 5 میل انج نو آواز جاندی سی, 4-5 میل انج نو جاندی سی. کیوں کہ اندر بولدا ہے, اندر بولدا ہے. تے میرے بھائی جدو اذان مکمل ہوئی ہے رب العالمین نے تینوں بلایا ہے اور تو رب دے نال وعدے کر کے رب دی بارگاہ دے اندر ٹریا ہے اور مسجد دے اندر داخل ہون لگے ہیں, پھر کی پڑھیا ہے اللہم افتح لی ابواب رحمتک. کی گواہی دیتی ہے اللہ رحمت کے دروازے کھول دے. رحمتیں تجھ سے ملتی ہیں کائنات پھر لوگ کہیں سے نہیں ملتی. رحمتوں کی بارش تیری طرف سے ہوتی ہے. اللہ تو جس پہ رحمتیں کر دے اسے ساری دنیا ذلیل کرنا چاہے اللہ لا یخزیہ اسے ذلیل نہیں کر سکتی. کیوں؟ اللہم افتح لی ابواب رحمتک, کہ اللہ رحمت دے دروازے تو اندے واسطے کھول دیتے ہیں. ارے میں لفظہ چ نہ پڑھیا کرو ورنہ شبینے بھی اسی بڑے سنے نے. اب پیچھے رواج رہن نا شبینیاں دے تے ساری رات سپیڈ نہ لگے رہو, فائدہ کوئی نہیں. میں کہنا مسجد دے اندر داخل ہون لگیا میں دعا تے غور کریا کرو کہ دا مطلب کی اندروں پھرولیا کرو اپنا آپ کہ ساڑا ایمان ہے کہ رحمتاں رب دی طرفوں. اور میں ذاتی طور تے یہ تجربہ کیتا ہے کہ بندہ لیبر نہ لگیا ہوئے, کام لگیا ہوئے, دنیا داری دے اندر لگیا ہوئے, یقین جانو مسجد دے اندر انٹر ہون لگیا نا جیڑی حرارت اندر تک بندے نو محسوس ہوندی ہے نا وہ کسی جگہ تے اے سی روم دے اندر بھی ہوندی. کیوں؟ اللہم افتح لی ابواب رحمتک تے تیرا یقین ہوئے تے تینوں نماز دے اندر سکون ملے گا. اور جدو اسی آ گئے ہیں وضو کیتا ہے, وضو تو پہلے رب العالمین نے پھر کیا ہے کہ وضو بسم اللہ تو بغیر کوئی نہیں. بسم اللہ تو بغیر کیوں رب نے بسم اللہ پڑھائی ہے کہ کتے اتھو چل کے ایتھے آندے تک وضو کر دے تک کدے عقیدہ بدلتے نہیں گیا. بسم اللہ پھر گیا اللہ تیرے نام سے. اچھا وضو کر لیا پھر حدیث مبارکہ سنت دے طریقے دے مطابق ہے کہ دوجا کلمہ پھر پڑھنا ہے اشہدو اللہ الہ, حالانکہ اذان سنیا بھی گواہی بھی دیتی. رب نے پھر دوبارہ کیوں پڑھایا کہ جے عقیدہ تیرا صاف نہ ہویا نہ جا کے سجدے دیں, فائدہ کوئی نہیں. پہلے عقیدے نو صاف کر. اور نار پھر انہیں کیا اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین. انہا معنی پنجابی سوکھا سمجھا دیا. بندہ وضو کرن تو بعد آندہ ہے اللہ مینو متکبر نہ بنائی, مینو ایسا گناہگار نہ بنائی گناہ کردہ جاواں دل سیاہ ہوندہ جائے مینو پریشانی نہ ہوئے. اللہم اجعلنی من التوابین, اللہ میرے کو غلطی ہوئے فٹ توبہ کراں, غلطی ہوئے نال فی الفور میں توبہ کراں اللہ تیری بارگاہ دے اندر. اور حقیقی گل ہے کہ جڑا بندہ توبہ کرنا ہے ان اللہ یحب التوابین, رب آندے نے کہ مینوں اندے نال بڑا پیار ہے. رب العالمین نو توبہ کرنے والے نال پیار ہے. اس واسطے رب العالمین نے ساڈے کولوں اے وی گواہی لئی اور نال اسی دعا کیتی وجعلنی من المتطہرین, اللہ سانو پاک رہن والیاں چوں بنا دے. جے اسی غور کر کے آئیے تے نماز تے بھی غور کریے تے نماز دے اندر سکون ملدا ہے, سکون ملدا ہے. تڑپ رکھیا کرو, نماز دی کھچ اپنے دلاں دے اندر رکھیا کرو. اگر کھچ نہیں تے نماز دا فائدہ کوئی نہیں. ایک نا کراچی دے اندر بندے فیکٹری بنائی, انہیں فیکٹری دا نام پتہ کی رکھیا سی سینچری. کی رکھیا سینچری. جدوں ٹول آئی گئی کہ انہیں سینچری دا نام کیوں رکھیا ہے, انہیں کہا جی میریاں 99 فیکٹریاں ہور نے تے اے 100ویں ہے تاں میں دا نام کی رکھیا ہے سینچری. اچھا وہ بغیر محنت تو بن گئی ہیں نا, راتاں نو جاگے بغیر بن گئی ہیں نے, تھوڑی تگود ہوئے سب کچھ موجود ہے
کیوں تڑپے دن رات کیتے کسے کو بھی جڑا بھی بندہ اگر انہیں بلندیاں نو چھویا جا کے پوچھو وہ کہے گا محنتاں نے راتاں جاگے ہیں. تو میرے بھائی اسی اللہ دے ہاں اگر جاگ جائیے اسی اپنے بستر چھڑ دئیے گرم صبح رب دے بلاوے تے رب العالمین کس طرح ہو سکتا ہے سانو کامیابیاں نہ دین. وہ یار کنے کیا ہے کہ تسی نماز پڑھو دولت نہ کماؤ؟ کنے کیا ہے؟ قرآن کریم نے کیا نماز جمعے دی پڑھ لئیے تو پھر دوبارہ جا کے کما لو. اسی تو جمعے تو بعد بند کر دی نا دکانہ. لیکن سورت جمعہ دے آخری آیتاں نے کہ جدو تسی نماز پڑھ لو پھر جا کے دوبارہ جیڑا بھی اللہ دا فضل ہے انہوں اپنے نو تلاش کرو. کیوں؟ رب العالمین نے کیا کہ جڑا لفظ ہوتا نا مسیتڑ بن گیا ساری اپنی حماقت دی وجہ تو بھی ہوتا ہے کہ اسی مسیتڑ بن گیا تو مطلب ہے پھر کھانا کمانا کچھ نہیں. اصل امتحان ہے کہ اپنی غیرت نو اپنے اندر رکھ اور اپنا حق حلال دا کما رب دے سامنے پیشانی جھکا. انہوں کہتے ہیں نا خودداری. ایک صحابی رسول نے عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ سارے ساتھیاں نے نام سنیا ہونا ہے تے انہوں نے آفر ہوئی سی قادی. ایک صحابی رسول نے کیا اللہ دے رسول میرے 2 باغ نے میں ایک انہاں نو دینا میریاں 2 بیویاں نے میں ایک نو طلاق دینا عدت گزر جائے گی اندر نال نکاح کر لین. اور پوری حدیث مبارکہ کہنجے کہ عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ آفر ہوئی نا انہوں نے کہا بارک اللہ لکا او میرے دوست میرے پیارے بھائی صحابی اللہ تیرے مال دے اندر برکت پائے تیرے گھر دے اندر برکت پائے. اور کیا کہ ابو طلحہ صرف میں نے اے دس دے کہ بازار کدھر ہے بازار کدھر ہے میں اتنے جا کے تجارت کر کے اپنا کما کے کھاواں گا. اور تاریخ حدیث پکی تاریخ جنہوں کہندے نے کہ شک نہیں رہندا 6 مہینیاں دے اندر انہوں نے اپنا کما کے اپنی شادی خود کی تھی. اور جڑا اسی اج کہنا نا ولیمہ کرنا سنت ہے اسے صحابی رسول نے جدو شادی کر لئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے انہوں صحابی نے کیا سی اولم ولو بشاتن اور ولیمہ کر پاویں ایک بکری دا ہی کر لے. تو اس واسطے جدو اندر بندے دا بیدار ہوئے تو پھر اللہ محتاج کر دے نہیں. اسی کی کری دا جے کوئی 10 دین لگیا نا یار 20 کر دینا تو چنگا سی جو نے 20 کیتا یار کسی طریقے 3 نہیں ہو سکتا. یعنی اندر مریا ہویا ساڈا غیرت مری ہوئی ہے. اس واسطے میرے بھائی دوست میں سب نو یہ سبق دیاں گا اگر ساڈے کو کوئی نمازاں دے اندر کوتاہی ہے کوتاہیاں چھڈ دے اور دل دی بے چینی اللہ پاک تہاڈی ختم کر دے گا. اے جڑے چہریاں تے بے چینیاں نے اللہ پاک کے ختم کر دیں گے. جے تسی مجبوری تو آندے ہو چھکے چھکائے آندے ہو تے پھر انہاں نمازاں دا فائدہ انہاں دی حلاوت اور مٹھاس نہیں ملدی. اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو سب نو 5 وقت دا نمازی بنائے اور اذان نو سمجھ کے اوندا جواب دین دی توفیق دے اور اللہ سانو مسجد دے اندر داخل ہوندیاں سمجھ کے دعاواں پڑھن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جی کسی بھائی دا کوئی سوال ہوئے سوال پوچھ سکتا ہے اگر اتنے ہے مزاج اہل حدیثاں دے مزاج تے ہونے چاہیے نے سوال جواب دے واللہ عالم اتنے کی نظام. جی بیمار علی دعا کر دینا اس تو بعد کھانا 50 منٹ تے اذان ہے جی کھانا ہو جائے گا اتنی دیر کہ بعد ہوئے گا. چلو انشاءاللہ دعا کر دیں اس کے بعد وضو کر کے انشاءاللہ نماز پڑھیں گے نماز تو بعد کھانا ہوئے گا. لا الہ الا انت احد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد والہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. یا شافی الامراض اشف مرضنا ومرض المسلمین شفاء کاملا عاجلا. اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما.
اللہم آتک رقابنا من النار وادخلنا الجنت مع الابرار۔ رب العالمین گناہ گار ہیں، سیاہ کار ہیں، اللہ ساڑھے سب دیا خطاواں معاف فرما دے۔ رب العالمین ساڑھے دلان دے اندر نماز دی محبت پیدا فرما دے۔ رب العالمین ساڑھی ایسی زندگی ہوئے، اللہ ایسی توفیق دے کہ نماز پڑھے بغیر سانو چین نہ آئے۔ رب العالمین سانو قرآن دی تلاوت کرنے والا بنا دے۔ اللہ ساڑھے دلانو مسجدان دے نال جوڑ چھڑ، اللہ مسجدان دے نال جوڑ چھڑ۔ نبی علیہ السلام دا جس طرح ارشاد گرامی ہے کہ اللہ پاک نو بندہ بڑا پسند ہے جندہ دل مسجد نہ لگیا رہندا ہے، ایک نماز سے بعد دوسری دا انتظار کردا ہے۔ اللہ سانو بھی انہاں وچ شامل کر دے۔ رب العالمین سانو نفلی نماز پڑھن دی بھی توفیق عطا فرما۔ رب العالمین فرض ادا کرن دی توفیق عطا فرما۔ رب العالمین اے نفلی سنتا نے انہاں دے اندروں کمی قیامت والے دن فرضاں دی پوری ہو رہی ہے، رب العالمین انہاں دی بھی توفیق عطا فرما۔ سانو پاک رہن دی توفیق دے۔ من التوابین، اللہ توبہ کرن والیاں چوں بنا دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔